تیرے ول کراں تے مینوں ڈر لگدا۔ شاہ جی اپنے پتر نوں روٹی نہیں کھان دے رہے۔ میں کہیا، اوہ کہندا ایہنوں دوبارہ بھکھ لگ جانی۔ شاہ جی دے ابا جی نے کہیا اک دن، شاہ جی، شاہ پتر، توں میرا بڑا ناں روشن کرے گا۔ شاہ جی ببر تھلے ابے دا ناں۔ شاہ جی دے سارے بھرا بہہ کے نا بھا جی ٹی وی لا کے بیٹھے تے پچھے ابا جی آ گئے۔ ایہناں نال ٹی وی بند کردا۔ ابا کہندے، پتر گندی جگہ لا۔ شاہ جی چک کے باتھ روم ٹی وی لا۔ حارث بھائی، کیا کہا یار؟ یہ کاٹ دینا یار۔ یہ کیا کہا یار؟ شاہ جی تے وڈے بھائی بہہ کے، میں ویرے شعیب اختر بول کر رہیا، نٹھی جاوے، نٹھی آ جا، کول آیا تے بھرا ٹی وی بند کردا۔ شاہ جی کہندے، ایہہ کی کیتا اے؟ کہندا، مینوں لگا ساڈے والی نہ کتے آ جائے۔ یہ محسن بھائی نے اپنا ٹی وی توڑ لیا۔ وہ بیٹسمین نے چھکا مارا، گیند گم ہو گئی، تو یہ گیند دے کے، ہم سے لے لو۔ ٹی وی چ مار دی۔ محسن بھائی، بھائی فٹ بال دی ٹیم وچ کھیڈن گئے تے اپنے والی چھ گول کرتے، کوچ نے کٹیا، ایہہ کی کیتا اے؟ کہندا، سر، اوہ کرن نہیں دے رہے سن، میں کہیا اپنے والی کر لئیے۔ چیک کرو، چیک کرو بٹ صاحب، کتے فیر باہر نہ آ گئے ہوئے۔ بٹ صاحب کھڑکی چ آ گئے سی۔ بٹ صاحب نوں بیٹھے بیٹھے کل دی گل یاد آئی، کھوتے نیں نا۔ حارث بھائی نے چوری کیتی تے پنڈ والیاں نے منہ کالا کر کے تے کھوتے تے بٹھا تا۔ دو کو گلیاں پھریاں تے کھوتا وچارا تھک گیا۔ اوہنوں کی کہہ رہے نیں؟ اوہ کہندا تیرے کھوتے نوں کی کہہ رہے نیں؟ کہندا تیز ٹر، توں تے انج ٹرے جیویں تیرا منہ کالا اے۔ شاہ جی نے وی بھائی کنو ریڑھی لا لئی۔ اچھا۔ میں شاید شامی ہوئی، میں شاہ جی کول لنگھیا تے کنواں نوں پانی لا رہے۔ میں کہیا، شاہ جی ایہہ کر رہے او؟ تے کنواں نوں اچی آواز وچ کہہ رہے نیں، ظالمو، اسیں ویکھنا نہیں تے جاگدے تے رہو۔ پھکی، پھکی۔ شاہ جی بڑے پریشان ہو کے روندے گئے سن، میرے کول آئے، کہندے، یار حارث، مینوں کوئی کم دس۔ میں کہیا، شاہ جی روزے آ گئے نیں، سموسے لا لو، سحری ٹائم لا کے بہہ گئے۔ شاہ جی بھائی قبراں نوں پانی لا رہے تے اک قبر توں چنڈ پے گئی۔ مطلب مردہ کہندا، یار کی ہو گیا بھاجی، اینا پانی لا رہے، میں نمونیا کرنا۔ شاہ جی بھائی قبراں تے فاجرا پا رہے تے بھاجی 10 قبراں لین چ گئے، نو نوں پا تا، اک نوں چھڈ تی۔ میں کہیا، شاہ جی ایہہ کیتا؟ کہندا، ایہنوں شوگر اے۔ یہ کدھر سے آوازیں آ رہی ہیں؟ بٹ صاحب بھاجی قبرستان گئے تے بھاجی اک مائی بیٹھی باہر تے بٹ صاحب ڈر گئے، کہندی، پتر توں ڈر نہ، مینوں گرمی لگدی سی، باہر آ کے تھوڑی دیر بیٹھی آں۔ قبرستان دا چھتر کھا لئے، بوہے دے اتے ویلکم لکھوا تا۔ یار، کیمرہ بھی گھما، یہ ناظرین اس کو کہہ رہے ہیں۔ یہ یلو بلیک۔ شاہ جی بھاجی بس وچ نا سفر کر رہے تے بندہ آیا، کہندا، بھاجی ذرا تھوڑا جیہا نال ہونا، کہندا، شاہ جی کردے، او۔ شاہ جی کردے، او۔ محسن بھائی نے مسجد چ مار کھادی۔ اوہ مائیک چ کتے کرنٹ سی، کہندے، حضرات، اوہ تہاڈی بھین۔ بٹ صاحب، ادھر آ کے۔ اوئے، ایہدا منہ انج اے۔ آہا۔ قصائی دی دکان تے پھپھرے نہیں ٹنگے ہوندے سامنے۔ ٹنگے پھپھرے رکھا۔ ایہدا منہ انج اے۔ توں کہہ دے۔ نہیں۔ ہاں جی۔ حارث بھائی، کیا بات ہے جی، آج آپ نے ایک علیحدہ سے اپنا رنگ دکھایا ہے۔ کیوں؟ کیہدے نال؟ سجن کہہ رہے نیں کی عذاب پا بیٹھے نیں۔ نہیں، سجن انجوائے کر رہا ہے۔ I D سن لو۔ او نہیں، نہیں، شکایت نہیں، انجوائے کر رہے ہیں۔ نہیں، اچھی اچھی باتیں ہو رہی ہیں۔ لائیو اسٹیج شو کون آج کل کے دور میں ملتا ہے؟ ایسے ہی ظاہر ہے، ہم تو عوام کو بھی انٹرٹین کر رہے ہیں سر۔ ہاں، ہاں۔ واہ، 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 واہ۔ کیا تہاڈا بوسی باقر خانی ورگا منہ ہے۔ ہاں، ہاں، ہاں۔ دعا پاٹے۔ سارے بچے نہر چ نہا رہے تے بٹ صاحب نے نہر چ چھال ماری۔ تے رگڑاں لگ گئیاں۔ انڈر پاس چ چھال ماری۔ اوہو۔ پاکستان دے انڈر پاس۔ بھائی، مزے آ رہے ہیں۔ یہ کاٹ دینا یار۔ کاٹ دیں۔ بھائی، تسیں کجھ بولو، تسیں دوائی لین آئے۔ آئی ٹی بھائی دے گھر والے گھر رشتہ لین گئے کڑی والے۔ تے کڑی والے گئے، کہندے جا کے کڑی دے ماں پیو نوں کہندے نیں، "اسیں تہاڈی دھی دا رشتہ لینا۔" کہندے، "اوہ پڑھدے پئے نیں۔" کہندے، "چلو کل آواں گے فیر۔" I T نا پہلے کالاں پچھے جاندے تاڑیاں ماردا سی۔ آہو جی، آہو۔ ایہدا رشتہ دیکھن آئے تے ایہنے کہیا، "ماما، ان کو بتانا نا کہ میں یہ تالیاں بجاتا ہوں۔" تے اوہناں نے پچھیا کہ ہاں جی، منڈا کردا کی؟ کلیپنگ کردا منڈا ساڈا۔ کلیپنگ کرتا ہم تو آیا۔ I T بھائی نے ڈاکٹراں کول چھتر کھا لئے۔ اوہ I T بھائی دے گھر کوئی 20 سال بعد بچہ آیا تے جا کے ڈاکٹر نوں جا کے شکوے کرن، "اے ڈاکٹر صاحب، 20 سال بعد آیا، اوہ چھوٹا جیہا فیر وی۔" 20 سال بعد بچہ ہویا نا جی۔ چھوٹا جیہا۔ ناظرین، یہ کاٹ دیے گا۔ ایہہ کسے نے گھروں رولا پایا۔ تے اسیں وی تے پایا۔ اوہ جاں اوہناں نوں شکایت لگ گیا۔ اوہنے گھروں والا کو آ رہیاں نیں۔ اوہ کہندے نیں، اودوں جان گے جدوں رولا بند کرنا۔ ہائے، ہائے، ہائے۔ اے تیری مہربانی۔ محسن صاحب نے اپنا ٹریکٹر چلایا ہے۔ اوہو، آج محسن ورگے بندے کہ ایہہ سامنے بمب دھماکہ وی ہووے تے اپنے کپڑے جھاڑ کے، اوہو، یہ کیا بدتمیزی۔ گورنمنٹ نے اعلان کیتا، جیہڑے بمب دھماکے چ مر گئے اوہناں نوں 5-5 لکھ، تے کول کول کہندا جنہاں دا تراہ نکل گیا۔ 35، 3500۔ اوہنے کہیا بئی 3500 روپے دیو بئی۔ اوئے ہوئے ہوئے۔ محسن بھائی دربار تے دعا کرن۔ کہندے بابا جی بانڈ نکلنا چاہیدا اے۔ درباروں باہر آیا تے جیب چوں نکل گیا۔ واپس گیا، واپس گیا، کہندا بابا جی دعا تے پوری سن لیا۔ اچھا، اچھا۔ اے ٹی ایم دی مشین تے چھتر کھا لئے۔ اوہ بھائی 500 دا نوٹ پا کے اوتھے ہی کھلو گیا۔ میں کہیا ایہہ کی کر رہیا؟ کہندا میں 500 پایا، چینج آ رہیا باہر۔ فیر گیا تے کہندا یار پیسے نہیں باہر آ رہے تے شناختی کارڈ پائی جا رہیا جی۔ محسن دے وڈے بھرا نوں جن چمبڑ گیا تے محسن جا کے بابے نوں کہے، "بابا جن نہ کڈھیں، بس اوہنوں اینج سکھا دے کہ ہور کٹے ایہنوں۔" تے روٹی نہ منگیا۔ روٹی نہ منگیا کر۔ یا خاموش یار، خاموش۔ میرے نینا ساون بھادوں، پھر بھی میرا من پیاسا، پھر بھی میرا من پیاسا۔ میرے نینا ساون بھادوں، پھر بھی میرا من پیاسا، پھر بھی میرا من پیاسا۔ واہ، واہ، واہ۔ پھر بھی میرا من ٹھسٹی ٹھسٹی۔ بات پرانی ہے یہ۔ واہ، واہ، واہ۔ ایک کہانی ہے یہ۔ واہ، واہ۔